میرے نبی فرمایا میں معراج کر کے آیا تھا رب کول گیا سا تے سارے تو بہتا رولا ابو جہل نے پایا انہیں نا ساری برادری کٹھی کر لی کہنے لگا اے محمد نے پوچھو جے اے معراج کر کے تے مسجد اقصی گئے سان تے میرے 3 قافلے آ رہے نے مسجد اقصی والوں ملک شام والوں قافلے کتھے نے انہاں نوں کہندے نے میرے قافلے ملے میرے نبی نے فرمایا ملے کہنے لگا کتھے حضور نے فرمایا ایک فلاں مقام تے ایک فلاں مقام تے ایک فلاں مقام تے حضور نے فرمایا ایک قافلے دے کولوں میں گزریا تے میں کہ السلام علیکم تو سارے بول کے کہنے لگے آواز تے محمد دی فرمایا ایک قافلے کولوں میرا براق گزریا تے انہاں دا گھوڑا ڈر گیا اونٹ ڈر گیا تے اودے اوتے 2 سوار بیٹھے ایک زمین تے ڈگ گیا اودے بازو دی ہڈی ٹوٹ گئی آمن تے پوچھ لیا جے تیسرا فرمایا جدوں میں گزریا تے انہاں دے اگے 2 اونٹ سن ایک دے وچ کالیاں دھاریاں سن تے ایک سفید دھاریاں نہیں تے آمن تے پوچھ لیا جے ابو جہل دی تسلی نہ ہوے کہنے لگا پھر محمد نو پوچھو او قافلے مکے کدوں پہنچنے نے سارے مکی میرے نبی دے چہرے ول ویکھن لگ پے دسو کدوں پہنچن گے ہن قافلیاں دا تے پتہ نہیں ہوندا کدوں پہنچن پر میرے نبی نے فرمایا حضور نے فرمایا ایک اودو آوے گا جدو صبح سورج طلوع ہوندا ہوے گا ایک اودو بکے پہنچے گا جدو دوپہر دے والے سورج نصف النہار تے ہوے گا کہنے لگے تیسرا فرمایا تیسرا اودو آوے گا جدو سورج غروب ہوندا ہوے گا نوجوان رات ویلا سارے مکی پہاڑ دی چوٹی تے آ کے بیٹھ گئے دوسری پہاڑی تے صحابہ بیٹھ گئے نوجوانوں سورج والے ایک قافلے ول ویکھدے نے مکے دے کافر سورج ول ویکھدے نے صحابہ قافلے ول پہ ویکھدے نے نوجوانوں ادھر کافر سورج ول ویکھدے نے صحابہ قافلے ول ویکھدے نے جڑے ویلے سورج چڑھیا کافراں دی پہاڑی تو نعرے دی آواز آئی او سورج چڑھ گیا جے صحابہ دی پہاڑی تو آواز آئی او قافلہ آ گیا او قافلہ آ گیا او قافلہ آ گیا پہلا آ گیا دوپہر ہوئی تے دوسرا بھی اچھا بولے آج سبحان اللہ نوجوانوں جڑے پہلے دوسرا قافلہ آ گیا ان تیسرا قافلہ رستے چ کدھر رک گیا اللہ نے فرمایا سورج تو ہی رک جا قافلہ رک گیا آج سورج ڈوبدا نہ قافلہ پہ آیا ہوندا ہے کافر پہ سورج اڈیکدے نے صحابہ قافلہ پہ اڈیکدے نے نوجوانوں نہ قافلہ آ رہا نہ سورج پہ ڈوبدا ہے جڑے پہلے قافلہ ٹریا اللہ نے فرمایا سورج تو ہی ٹر پہ قافلہ ٹر پہ آئی نوجوانوں قافلے رات نو سورج ول ویکھدے نے کدھر سورج ڈوب نہ جاوے اندھیرے تو پہلے گھر پہنچ جائیے کوئی قافلہ ہے اور سورج اونا ول پہ ویکھدا ہے کدوں آؤ گے کدوں ڈوبا جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی تو حد لا مقام سے بھی آگے گزر گیا یاد رکھیو نبیہ نے میرے نبی پیچھے نماز پڑھی تے دسیا امام جڑا ہوندہ نا وہ سب تو افضل ہوندہ نہیں سمجھے امام سارے نالوں علامہ عمر فاروق توحیدی صاحب تو آڑے امام نے امام سارے نالوں امام ہوندہ ہی ہوئے جڑا افضل ہوئے کھڑے کری دے مسلح تے انہوں نبیاں مسلح تے میرے نبی نو کھڑا کر کے دسیا یہ تو ہاڑے امام نے یہ دا مطلب ہے تو سا امام اس واسطے بنائے کہ تو ہاڑے نالو افضل ہے کی کہن دیو پیچھے ایس امام دے جدو رب کول جان دیو تے پیچھے ایس امام دے تے دنیا داری دے نظام میں چوی پھر ہر جگہ امام نو اگے رکھیا کرو ٹھیک ہے اللہ تعالیٰ دی بارگاہ چاہے تو دو اللہ ساری حاضری قبول فرمائے